على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. محترم و مکرم عزت مآب حجاج کرام، عزت مآب حفاظ کرام، عزت مآب شورائے کرام، ثناخان مصطفیٰ، عزت مآب نقیب محفل، عزت مآب بزرگوں، نوجوانوں، بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دعا ہے کہ رب العالمین یا حی یا قیوم یا ذوالجلال والاکرام اللہ اس مبارک و معظم مقدس منور و معطر مدلل الکامل صاحب بصیرت پر نور عظمت عالی شان عالی رحمت عالی برکت عالی وفامت دعاواں علی پر نور محفل کو اپنی پاک بارگاہ عزتی دے وچ قبول و منظور فرماوے. اللہ پاک اپنے حبیب لاجپال نبی در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دے پر نور ذکر جس دے متعلق رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے وچ واضح واضح اعلان فرمایا ہے. سبحان اللہ. قبلہ محبت والے لوگ ہی وے، محبت والے لوگ ہی وے تبال صحرا میں اس اللہ دی پال دا فرمے ذکر سنامن دی کوشش کرے نا بیٹھا جس دا صحرا رب نے انجیل دے وچ بھی فرما چھوڑا ہے، زبور وچ بھی فرما چھوڑا ہے، تورات وچ بھی جنہاں دا دی. سبحان اللہ. میں اس اللہ دی پال نبی دی بارگاہ دے وچ اپنی محبت دا اظہار کرے نا بیٹا. قبلہ تو دی نا پہچان کیا ہے؟ میں اپنے برامہ کو عرض کرنا چاہنا سادی یقیناً سادے تھل دے اس بڑی زرخیز پٹی ہے بھائی. وہ کیویں زرخیز ہے؟ کئی لوگ آدھن فلاں جگہ دے ہوتے رقبے چنگے ہیں پہ، کئی آدھن فلاں دے ہوتے یقیناً مخو چنگے ہیں پہ، لیکن میں فقیر اس جگہ کو زرخیز آدھا جیتا الحمدللہ حضور دے غلام ہومن، عاشق رسول ہومن، غلامان مصطفیٰ. سبحان اللہ. سادہ ایمان کامل محبان مدینہ دی محفل دے وچ میں فقیر عرض کرنا چاہنا غور فرمیسو امام الانبیاء تاجدار مدینہ دے ذکر دی محفل دے وچ بیٹھے تھے. او صلی اللہ پال نبی دا ذکر جس صلی اللہ پال نبی دے ذکر دے متعلق رب العالمین یا حی یا قیوم یا ذوالجلال والاکرام اللہ سادہ ایمان ہے. اور رب خالق بھی ہے، مالک بھی ہے، یقیناً تمام عظمتاں دا مالک، تمام رتبیاں دا مالک، تمام شانہ دا مالک. تو میں عرض کرنا چاہنا جس دی شان ہے قل هو اللہ احد. سبحان اللہ. اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. صفات علی رب دا فرمان ہے پیا ورفعنا لک ذکرک. اے محبوب میں تمہاری خاطر تمہارے ذکر کو بلند و بالا فرما. سبحان اللہ. اس نبی دے ذکر دی محفل دے وچ بیٹھے وے جڑے نبیاں دا امام ہے پیا، عرض دے فرض دا دولہا ہے پیا. اس اللہ دی پال نبی دی بارگاہ دے وچ تشریف فرمائی وے. توجہ فرمائیو میں اپنی گفتگو دی ابتدا دے وچ عرض کرنا مدینہ منورہ دے وچ
دیکھیے ایسی عورت ہائی پئی جہندا دماغی توازن ڈسٹرب ہے. توجہ فرمائے وہ پاک نبی دے ذکر دی محفل دے وچ بیٹھے مدینہ منورہ دے وچ ایک جی مئی سین ایک جی بی بی مئی ہے جہندا دماغی توازن ٹھیک کون ہے ڈسٹرب ہے. تو آدھی میری زبان دے وچ کی میں آدھے تھے جی میں ایسا آدھے تھے ہلا ہو جائے. حضور دی بارگاہ دے وچ ایک دہاڑے لاجپال نبی در یتیم ایک دہاڑے اس مقام تو گزرے جو ہیں نا اس مقام تو گزرے او حضور صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم کو کڑک دی دھوپ دے کڑک دی دھوپ دے وچ وال عرب دا موسم تو ہرے تے میرے ساتھ اتا گرمی دی تپش شدت اتھو دی نسبت زیادہ ہے بھائی. حضور کو اشارہ کی تھی لاجپال نبی در یتیم شفیع المذنبین وہ بی بی تک پہنچے وہ بی بی تک پہنچن او بی بی جس دا دماغی توازن ڈسٹرب ہے پیا جے کو یقیناً دماغ دے مسئلہ ہے پیا جے کو یقیناً کوئی پریشانی دا معاملہ ہے پیا. توجہ فرمائے جو سارے آقا سارے ملجا سارے مرشد سارے رہبر مدینے دے والی عرشان دے فرشان دے دولے کو وہ اشارہ جو کیتا ہے لاجپال نبی کڑک دی دھوپ دے وچ کرت دے گرمی دے شدت دے موسم دے وچ اتھا پہنچ. سبحان اللہ سبحان اللہ. جب حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اتھا تشریف فرماتا ہے نا وہ بی بی وہ دی گال سمجھ نہیں آتی گال بالکل سمجھ نہیں آتی وہ متواتر گالیاں کریں دی بیٹی متواتر گالیاں کریں دی بیٹی چونکہ مینٹلی ڈسٹرب جو ہے صحابہ حضور دی بارگاہ دے وچ عرض کریں دیں کہ بلا آپ تھک گئے ہو سو این دیا گالیاں تا بکڑیاں نہیں صحابہ عرض کریں دیں گالی دیا گالیاں تا بکڑیاں تُسا تھک گئے ہی سو تو آجے ہوتے نبوت دا وزن ہے پیا یقیناً تُسا دن و رات رب العالمین دی عبادت دے وچ مشغول و مصروف رہاں دے ہی تُسا تھک گئے ہو تو تُسا بے شک اُتی گال اجل بظاہر مکمل نہیں تھی تُسا آؤ دوبارہ سفر سبحان اللہ ناگواری دی کیفیت ہے صحابہ نے محسوس کی تھا ناگواری دی کیفیت ہے. توالی دوران حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دنال مخاطب عرض کریں دن یا رسول اللہ یا حبیب اللہ یہ عورت پاگل ہے مینٹل ہے گالی ہے یہ کو دماغ دا عرضے دے وچ مبتلا ہے. آپ دوتے دن و رات عبادت وچ مشغول و مصروف راندے ہوئے نبوت دا بار ہے آپ دے کندھیں تے ہوتے آپ دی صحت مبارک بھی اینا دے گالیاں مکڑیاں نہیں. آپ اتنے ٹائم تو متواتر اس دی گال سن دے کھڑے ہوئے ہن توجہ فرمائے والمدینے دے والی آقا دو عالم شاف محشر فرمے دین اے عمر اگر اس بیچاری دی پورے مدینے دے وچ کوئی نہیں سندا اگر میں نہ سنا تے ویسی کی